یہ غیر مقلدین کا مولوی یوسف پسرانی زہر کا پیالہ تو پی کے نہ سکتا ہے لیکن ایک حوالہ بھی فی الصلاۃ والا پیش نہیں کر سکتا. بول دے نہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایڈا وڈا بغدر ہے. منو 14-15 سال ہو چلے نے بغدر سٹ دے ہاں کسے حنفی نے جواب نہیں دیتا نہ کوئی مائی دلال دے سکتا ہے. کسے حنفی مولوی نو جا کے پوچھو حضرت عمر نو خنجر ابو لولو نے نافتے مارے نے اگر عمر نے ہاتھ نافتے بننے سے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ کوئی دنیا دا حنفی جواب دے جائے میں اس مولوی نو اپنی گڈی انعام چ دے دے. جاؤ ایک مولوی کہنے لگا ناپ پیچھے ہوندی میں نو لمحہ پا کے چیک کرو جی پیچھے وے کے اگے وے. بات 6 کھنجر وجے نے اے جڑا ناف تا مین زخم ہے اے میرے عمر دی شہادت دا سبب بنے ہیں. اتوں دودھ پلاندے نے دوائی پلاندے نے تے ناف دے زخم را باہر آ جاندی ہے. میرے عمر نے آخری نماز بھی سینے تے ہاتھ بن کے پڑھائی ہے. دسیا ہے وے او لوگوں قیامت تک مسلک اہل حدیث سچا ہے کہ او مولوی یوسف پسوری جیڑی یہ گل کر رہے ہیں کہ حضرت عمر دے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے. حضرت دتے محدثین نے مورخین نے جنہ نے اپنی کتب کے اندر حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت دا بیان فرمایا. انہوں نے لکھے ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ صبح آپ دا عمل مبارک سی کہ نماز واسطے لوگوں بیدار کرتے سن. یعنی مدینہ پاک دی گلی کوچے وچ آپ پھردے سن تے حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاۃ خیر من النوم دی صداواں دے لوگوں نماز واسطے جگاندے سن. نماز واسطے بیدار کردیاں جس ویلے اس مشرک اس کمینے دے دروازے تے پہنچے تو پہلے تار وچ کھڑا سی کہدو تم روزانہ آندے میرے دروازے کے رک دے تو پہلے دشمن اس تار میں سی جو وہی حضرت عمر پاک اس دے دروازے دے سامنے پہنچے تو انہیں آپ دوتے وار کر چڑھیا. اس گل تو بھی مولوی یوسف پسوری دے دعویٰ غلط ثابت ہو. دوسرا امام جلال الدین سیوطی جنہوں 72 مرتبہ جاگدیا رسول اللہ کی زیادت نصیب ہوئی. ایک غیرہ لکھے ہے ساڑھے علماء نے 75 والی بھی لکھے ہے. ایک غیرہ لکھے ہے پائی ویری بھی لکھے ہے جن رک والی سوڑا جاگدیا مل جائے. سبحان اللہ. وہ امام جلال الدین سیوطی اپنی کتاب تاریخ الخلفاء وچ فرمیندے کہ حضرت عمر جس ویلے مصلی امامت تے کھڑے ہوندے سن کہ آپ صفحہ نو سیدھیاں کردے سن صفحہ صحیح کردے آپ صفحہ سیدھیاں فرما رہے سن کہ دشمن سامنے کھڑا سی چھپ کے انہیں خنجر چھپایا سی انہیں آپ دیا کندیاں تے وار کیتا آپ دیا موڑیاں تے وار کیتا. لہذا امام جلال الدین سیوطی علیہ الرحمہ نے حضرت عمر دے اس جڑا وار کیتا وہ لوگ دشمن نے حضرت عمر دے کندیاں تے یا حضرت عمر دے پیٹ دے ایک نماز وچ نہیں سی. حضرت عمر لوگوں نماز واسطے جگا رہے سن یا حضرت عمر صفا سیدھیاں فرما رہے سن. لہذا انا عباس کی دے رہے ہیں کہندہ حضرت عمر نماز پڑھا رہے سن کہ جس ویلے ابو لولو نے آپ تے وار کیتا کہ اس ویلے انہیں 6 ضرباں آپ دی ناف تے ماریاں 6 نیزے مارے آپ دی دنی تے. کہندہ ایک تو ثابت ہویا کہ اگر حضرت عمر دے ہاتھ ناف دے تھلے سن تے ہاتھ بھی زخمی ہو جاندے تے ہاتھ دا زخمی نہ ہونا اس گل دی دلیل ہے کہ حضرت عمر ناف دے تھلے ہاتھ نہیں سن بندے سینے تا بندے سن. لہذا حضرت عمر دے اس عمل تو ہاتھاں دا زخمی نہ ہونا اس گل دی دلیل ہے کہ وہابی مذہب سچا ہے. یہ انہیں گل کی تھی لعنت اللہ علی الکاذبین جھوٹے تے راودی لعنت ہوتی ہے.
پہلا مسئلہ دیکھ ابو داؤد شریف ہے جلد نمبر 1 ہے صفحہ نمبر 110 حاشیہ نمبر 3 4 5 دے اندر مولا علی ایک حضرت ابو ہریرہ 2 انس بن مالک 3 نبی پاک دے 3 صحابی رضی اللہ عنہم بیان کر رہے ہیں کہ پیارے آقا علیہ السلام دی سنت دے دے کہ نماز تحت السورۃ فی الصلاۃ کہ نماز دے وچ جڑے ہاتھ نے نا ہاتھ سجے ہاتھ دی ہتھیلی کھبے ہاتھ تو ہوئے تے ناف تے تھلے تنی دی ابو داؤد شریف جلد پہلی صفحہ نمبر 110 ایک چھاپے دا صفحہ نمبر 160 بھی ہے ایک چھاپے دا صفحہ نمبر 112 بھی اور بقیدہ لکھ حضرت مولا علی حضرت انس بن مالک حضرت ابو ہریرہ فرماندے کہ نماز دے وچ ناف دے تھلے تو نی تھلے ہاتھ بننا ہی پیارے آقا دی سنت مبارکہ اس مولوی یوسف قصوی تے میرا ایک قرض جو تو ماں دا دودھ پیتے صرف ایک حوالہ احناف دی کتاب دے وچوں کہ حضرت عمر نماز پڑھا رہے